آمین۔ کیونکہ نبی پاک نے فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ۔ آپ نے فرمایا کسی پٹواری کا نام، کسی جناب جیسی ایسپی کا نام نہیں لیا، کسی چیئرمین سردار چودھری کا نمبردار کا نام نہیں لیا، اور کریا نے پاوے ایک بیاراں دا بچہ، دواراں دا بچہ، ترہاں دا بچہ، غریباں دا بچہ، اندے سینے میں قرآن میرے رب نے آکے اپنے نبی دی زبانی خیرکم من تعلم القرآن، فرمایا تواڈے وچوں کوئی بہتر ہے جڑا قرآن پڑھدا ہے، وعلمہ تے اگے پڑھاوندا سکھاوندا ہے۔ فرمایا تواڈے وچوں بہتر اس واسطے عظمت قرآن، شان قرآن، دعا کرو کلے بیٹھ کے میرے ویر، کسی نوجوان کو موقع مل جائے تے میں سارے واسطے مشترکہ کہہ رہا سی پڑھتے رہیے قرآن اللہ، اسی پڑھتے رہیے قرآن اللہ، ساڑی پڑھتے نکلے جان اللہ، اسی پڑھتے رہیے قرآن اللہ، ساڑی پڑھتے نکلے جان اللہ، سانو علم دے چروانی دے اللہ ایسی کچھ الہانی دے، سانو ایسی طرز بیانی دے جو سنے کہے سبحان اللہ، اسی پڑھتے رہیے قرآن اللہ، ساڑی پڑھتے نکلے جان اللہ، غور کریا دی اندر ساڑے کل گناہ تو معاف کری اللہ، ساڑے کل گناہ تو معاف کری، ساڑے دفتر اللہ صاف کری۔ آمین کہہ تو جملہ کتنا پیارا ہے، اجے آمین نہیں جی آگی توجہ کریا جی اللہ سونیا، فرمایا ساڑے کل گناہ تو معاف کری، ساڑے دفتر اللہ صاف کری، اسی بندے او گنہارے ہاں آخر ہاں انسان اللہ، اسی پڑھتے رہیے قرآن اللہ، ساڑی پڑھتے نکلے جان اللہ، اللہ ساڑے اتے رحم فرما دے تو، اللہ ساڑے تے رحم فرما دے تو، ساڑے حالت کرم کما دے تو، سانو ایسی جرت عطا دے تو، کر دے رہیے حق بیان اللہ، اسی پڑھتے رہیے قرآن اللہ، ساڑی پڑھتے نکلے جان اللہ، اللہ تیری حمد سنا دے رہیے، تیرے در تے سار جھکان دے رہیے، اللہ تیری حمد سنا دے رہیے، تیرے در تے سار جھکان دے رہیے، دل کلے تو داتا آن دے رہیے، کر ساٹے ہوتے انعام اللہ، سی پڑھ دے رہیے قرآن اللہ، ساڑی پڑھ دے نکلے جان اللہ، اللہ کر دے علاج بیماری دا، دکھ مک جائریا کاری دا، اللہ بڑا پیارا جے دلان دیا تختیاں تے لکھن والا دوستو نوجوانوں، وہ میرے ویروں دا اللہ کر دے علاج بیماری دا، دکھ مک جائریا کاری دا، جد ہووے وقت تیاری دا، کر ایو برگ زبان اللہ، اسی پڑھتے رہیے قرآن اللہ، ساڑی پڑھتے نکلے جان اللہ، وچ قبر ہنیری رات اللہ، نل لنگنا ہے پلس رات اللہ، سبحان اللہ، کرو دوست اللہ میری تواڈی ساریاں دی قبر والی زندگی بہتر بنا دے وے، اللہ پاک ایسی نیکی ایسا عمل ایسا قرآن ساڑے کو پڑھا لوے کہ جناب ساڑے واسطے قبر روشن ہو جائے، اللہ اکبر اللہ، آدھا وچ قبر ہنیری رات اللہ، نال لنگنا ہے پلس رات اللہ، سانو کافی تیری ذات اللہ،
سن کافی تیری ذات اللہ ہر مشکل کری آسان اللہ اسی پڑھتے رہیے قرآن اللہ ساری پڑھتے نکلے جان اللہ اللہ سونے ساری سانو آس اللہ بس تیری ہے ہوے روشن قبر دی تیری ہے کاش میری ہے اللہ سونے بس کاش میری ہو جنت وال فرمان اللہ اسی پڑھتے رہیے قرآن اللہ ساری پڑھتے نکلے جان اللہ اسی وقت گزاریے ڈر ڈر کے اللہ سونے اسی وقت گزاریے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا اسی وقت گزاریے ڈر ڈر کے نت سر سجدے وچ تر تر کے سانو جام پلاون پر پر کے اللہ سانو جام پلاون پر پر کے کل نبیاں دے سلطان اللہ اسی پڑھتے رہیے قرآن اللہ ساری پڑھتے نکلے جان اللہ آخری جملہ سنیا جے طرف جایا جے اللہ تیری رحمت چولی پا پا کے کریے شکر سجدے جا جا کے تیری رحمت چولی پا پا کے کریے شکر سجدے جا جا کے پسند دین سلامی آ آ کے پسند دین سلامی آ آ کے سب حوراں تے غلام اللہ اسی پڑھتے رہیے قرآن اللہ ساری پڑھتے نکلے جان اللہ دوست ایک دی بڑی خاصی دو تین جملے عبدالحمید ربانی دعا کرو اللہ ان کی قبر منور فرمائے اکھاں تو نبی نے سن دوستو بڑے پیارے جملے آمن لے قرآن دا کہنا جے جنت وچ گھر لینا آمن لے قرآن دا کہنا جے جنت وچ گھر لینا مر لگ جو نبی دے آکے رب دے گا جنت آپے کر تو ظلم تے پاپے ات بیٹھ صدا نہیں رہنا آمن لے قرآن دا کہنا جے جنت وچ گھر لینا مر لگ جا نبی دے آکے رب دے گا جنت آپے چھڈ رسم رواج تمامی کر سونے دی قبول غلامی چھڈ رسم رواج تمامی کر سونے دی قبول غلامی تینو ہوراں دین سلامی پا سنت والا کہنا آمن لے قرآن دا کہنا جے جنت وچ گھر لینا مڑ لگ جا نبی دے آکے رب دے گا جنت آپے توجہ کریا جی اندر پہلو چل ہم بکے بیت اللہ تیرے کو معاف گناہ کرے اللہ مکہ بھی بکھائے مدینہ بھی بکھائے دوری دوری بار بکھا دے حدیث آندا ہے چل مکے پہلا چل ہم مکے بیت اللہ تیرے معاف گناہ کرے اللہ اندی رحمت دا پڑ پلا اندے در وچ بہ کے رو لینا آمن لے قرآن دا کہنا جے جنت وچ گھر لینا مڑ لگ جا نبی تے آکے رب دے گا جنت آپے سبحان اللہ پھر سونا شہر مدینہ اب دیکھ لو کوئی بغداد جا رہا ہے کوئی جناب سیمن جا رہا ہے کوئی لاہور جا رہا ہے درباراں تے تکے کھا رہا سانو مکہ پسند مدینہ پسند پھر سونا شہر مدینہ پھر سونا شہر مدینہ جتھے لیٹے نبی نگینا اودے ورگا شہر کوئی نہیں اودے ورگا تے شہر کوئی نہیں کسی یہ گل کہندے رہنا
मन ले कुरान दा कहना जे जन्नत विच कर लेना मुड़ लग जा नबी दे आके ए दुनिया ही सजना फानी तेरी जान भी एक दिन जानी ए दुनिया ही सजना फानी तेरी जान भी एक दिन जानी इत्थे चंद दिन दी जिंदगानी ओए चंद दिन दी जिंदगानी मुड़ आकर कबरी पैना आ मन ला कुरान दा कहना जे जन्नत विच कर लेना मुड़ लग जा नबी दे आके रब देवेगा जन्नत आपे सुभान अल्लाह। इंशाअल्लाह कारी साहब दी तकरीर तो बाद बाबा मन्ना महमूद अली अब्दुर्रहमान या मराब माशाअल्लाह उन्हें पहली इट रखी उनके वास्ते खास